ہونا چاہیدا۔ بھیا، میری بات تو سنو۔ او میں بھرا نہیں، میرا بھیناں والا کم نہیں بندے۔ آ کھوتیا۔ آ جی ابو جی۔ کی ہویا، کی ہویا، کی ہویا، کی ہویا؟ ترے بولا۔ مجھے بچاؤ، میرے پیچھے چار بندے لگے ہیں، مجھے بچا لو بھیا۔ او پرے مر سالیے، بھیا میرے متھے تے ڈولی بڑی اے۔ میرے پیچھے چار بندے لگے ہیں۔ اوہنوں لے جا، اوہ اوہدا منہ وی ترچھے نیولے ورگا اے، اوہنوں لے جا۔ کی ہے؟ بچاؤ، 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 میرے پیچھے چار بندے لگے ہیں، مجھے بچا لو بھیا۔ بھیا۔ اک تے اوہی منہ، اوہی کپڑے، اوہی، کڈھ میرا 500۔ لے وی ایہہ 500 لیندی، تہاڈی بڈھی 250 لیندی۔ او تیرے اپنا ریٹ نہیں دسی دا، خراب ہوئی جی مارکیٹ۔ میرے پیچھے چار بندے لگے ہیں۔ آئی کو سمجھ لے چار تے تین، ست بندے لگے رہے، تے سمجھ لے توں۔ کیوں لگے نیں تیرے پچھے؟ مجھے بچا لو، مجھے بچا لو بھیا، مجھے۔ اوئے، او کڈا وڈا پنڈا تے بھیا۔ او منہ ویکھ ایڈا تے بھیا۔ او بھیا۔ منہ ایڈا ہی، تیرا بچہ رکدا ہی نہیں۔ ایہو جیہے تگڑے تگڑے بندے ویاہ توں پہلوں اپنی بڈھی نوں نصیحت کردے نیں۔ کی؟ میرا بیٹی مڈھ وڈا اے، بندہ نال لئی آئیں۔ اوئے تینوں جو مرضی۔ یار ہن ہسن دے۔ او تینوں جو مرضی کہوے، غصہ نہ کریں بھیا۔ کوئی گانا سنا۔ گانا سنا۔ کوئی وی سنا۔ اوہدے پچھے بندے لگے ای یار۔ او چھڈ پرے، او لگے رہن گے۔ اوہدے پچھے لگے رہندے نیں، کیہڑی گل اے؟ اگر تم مل جاؤ، بنیرا توڑ دیں گے ہم۔ اگر تم مل جاؤ، زنانہ چھوڑ دیں گے۔ کڈا ایہدا قاضی، ایہو جیہے جنگل چ ٹارزن ہوندے نیں، باندر کولوں مار کھا کے لوماں تے لگ جاندے نیں۔ نہیں یقین تے باندر کول پچھ لو۔ اے چپ کھلوتا اے اگوں، دس اوہنوں۔ اوہنوں بچاؤ۔ بچاؤ، بچاؤ، بچاؤ۔ اوئے۔ کس طرح بچائیے صاحب جی؟ ہن تہاڈے ہوندے اسی کیہنوں بچائیے؟ ہویا کی؟ چار بندے سن؟ چار بندے۔ اک منٹ صبر کر۔ اوئے، کڑی دی عزت دا سوال اے تے پنجاب دا کوئی وی ویر کڑی دی عزت بچاندے ہویاں اپنے آپ نوں پریشان نہیں کردا۔ تیری عزت بچے گی۔ چل، توں ہی پنجاب دا ہنومان ایں۔ ہنومان نے اسی پوچھل نوں اگ لا دینا، راہ چ جھاڑیاں بہت ہونگیاں۔ کڑی دی عزت بچا چل کے۔ تیرے پتر نے ہنومان نوں پٹاکا ہی بنا دے۔ چل۔ آج جے کڑی دی عزت دا ہی مسئلہ اے۔ ہاں۔ تے اسی تہاڈا نمک کھادا صاحب جی۔ سارے برفی نہ چکھ لیو۔ اوئے آ لین بھلا۔ اسی تہاڈا نمک کھادا صاحب جی۔ فیر؟ اج یا نمک بچے گا، ہاں، تے یا میں بچاں گا۔ اوئے، اوئے، او خالی لفافے۔ ادھر باہر جانا سارے۔ کدھر؟ ادھر، ادھر۔ نہیں، مینوں پچھ کدھر؟ کدھر؟ موٹر تیرے پیو نے بند کرنی اے۔ رہن دے، کم ہوندے نیں۔ چل جا، بچا۔ کنے بندے نیں؟ چار۔ چار بندے نیں۔ او چلاں جوانا۔ آہو۔ بندے بہتے نیں، سرہانے تھلیوں اپنیاں بددعاواں کڈھ کے لے جا۔ بددعاواں تے لے، میں تے ہاواں وی نال لے چلاں۔ چل، بڑا مارنے نیں جا کے۔ پیو دے۔ اینی جان نہیں جنا مارن دے آ۔ جیو ببر شیرا۔ ہاں جیو، شاباش۔ کی ہویا؟ او دشمنی تیری سی، توبہ سانوں لوا تی۔ آ جائے مار کھا۔ بے غیرتاں نے مینوں انج دھوتا ای جیویں دھوبی کپڑے نہیں دھوندا، شڑپ شڑپ۔ تیرے کولوں ایہی امید سی۔ ہیں؟ میرے ول نہ آئیو، میں تے آپ بوتل لوا کے دوپہر کڈھنا۔ ہونا اے جے ہیگا خسریاں نوں انجوائے کران والا۔ اپنے مان نال دس کے کدی میں گولا کھوایا؟ گولا کھوایا تے تیلا۔ اوئے، میرا تیلا واپس کر۔ تیلا سی آپے۔ نہیں صاحب جی، خدا دا وا۔ نہ کرے۔ او کڑی دی عزت دا سوال اے۔ جے گل اے تے توں آپ جا۔ اے مارے گے جا کے انہاں نوں۔ شاباش، شاباش بابا شیر۔ لے بئی، اوہناں نے بھین نوں چاراں والے ولوں بڑا وا، تن مارن دے سی، اک میرے تے تھکن ڈیا سی۔ اوہ کیوں؟ میں کہیا، سارے مارن دے نیں، توں وی مار۔ کہندا، میریاں باہواں ای نہیں اے۔ بس فیر اوہناں نے تینوں کٹیا نہیں، ایہہ تلکنا ای کیتا۔ کی ہویا؟ میں نہیں جانا۔ او جا، توں نہیں جانا۔ رہن دے، مینوں سمجھ بہت اے۔ او چل، توں ای تے۔ شرم کرو بے شرمو۔ اک عورت مدد واسطے آ گئی کڑی، ہاں، تے تسی اوہدی مدد نہیں کیتی۔ اور چار وی ہون، بھاویں 400 ہون، فیر کیہڑی گل اے؟ تیری عزت بچانی اے نا؟ ہاں، بالکل۔ میں تینوں چک کے اندر لے جانا، تیری عزت بچ جائے گی۔ ایویں؟ اچھا، نہیں، ہاں۔ آ ویکھو میری جانی، آ ببر شیر۔ آ پئی۔ یہ ایسا نہیں، نہیں، صحیح گل اے۔ کی ہویا؟ میں اپنی بڈھی دا نمبر دے چلے گئے۔ بڈھی دا نمبر؟ ویکھی نہیں نا، نہیں تے ویکھی ہونی تے مینوں پتا نہیں۔ چلو جی، تہاڈی بڈھی آ، سوچدے ہونے نیں ایس ویلے من گئی تے کیہدی بیٹھک کھلاواں گے۔ ایہہ گل سی، ویکھی نہیں۔ میں ویکھ کے آیا انہوں۔ نہیں تے میں ایک بات سنیں؟ توں آئی کدھر اے؟ آپ کا نام کیا ہے؟ چھڈ کے پچھے ہو جا۔ چھڈ کے پچھے ہو جا۔ ایڈے کو قد نال تیرے پچھے چار کیوں پے گئے نیں؟ ایہدے بندے ہویا، سہاگ رات نوں اپنے بندے نوں لبھی نہیں۔ کیوں؟ صبح اٹھ کے ویکھیا تے ددھ والے جگ چ نہاؤن ڈئی سی۔ بدتمیز۔ ایڈی جی بڈھی ہووے نا، بندہ اونج ای چکی پھردا۔ چل میری سونی پا۔ چل گھمی ذرا۔ آہے صدقے جاواں۔ جتی پائی نا اڈی والی؟ ہاں، پائی اے۔ بکری تے بہہ کے کہندی، مینوں سلطانہ ڈاکو کہو۔ توں بہتی بکواس نہیں کرنا میرے نال۔ اک منٹ گل سن۔ کئی والے ڈونگے چ بہہ کے کہندی، میں بوٹ لئی۔ اور؟ کہندی، میں پیراشوٹ لیا تے روٹیاں والا پونا لے کے چھت توں چھال مار۔ بس۔ بڑی انج نہ کھلو۔ او کیوں؟ ایہہ لاہور ای کسے نے کنی دے دینی او۔ ایڈے نیشنل لٹدے نہیں، ٹانگے نال اتے ای پاڑ پوڑ دیندا ای۔ آ پچھ جنہاں دیاں تن پاٹیاں ایتھے۔ ہاں بھائی، جنہاں دیاں پاٹن اوہ گلے چ پرنے وی تے پاندے نیں۔ ہاں۔ اوئے۔ ایہہ بندہ کون اے؟ ہیں؟ ایہہ بندہ کون اے؟ ایہہ ٹیشن دا چوہا اے تے دیسی گھیو پی بیٹھا اے۔ پچھ ایہہ کون اے؟ ایہہ کون اے؟ جیہدی بھین نوں میں طلاق دتی اے۔ جیہدے بھین، گل کردا منہ گم۔ جیہدے بھین نوں میں طلاق دتی۔ جیہدے بھین، کل میں بوتل پائی تے بے ہوش ہو گیا۔ میں کہیا، کی آ ڈھکن اندر لنگھ گیا۔ میری گل سن، اینوں کیویں پتا؟ کی؟ ڈھکن دا؟ اینوں کیویں پتا اندر لنگھ گیا؟ ہاں۔ اوہ چٹا اے نا۔ یا میرے مالکا، سب دا بھلا تے سب دی خیر، تے آن والے سوہنے مہماناں دی وی خیر۔ یا میرے مالکا، صبح the time اے، کسے نیک بندے دے متھے لائیں، کتے شیخ تے کسے ارائیں کولوں بچائیں۔ بھائی، دنیا دے صرف دو قوماں کنجوس، اک شیخ صاحب، اک ارائیں بادشاہ۔ اک شیخ صاحب نے چینی والی بوری تے مرچاں لکھائیاں۔ میں کہیا، شیخ صاحب، ایہہ چینی والی بوری تے مرچاں لکھائیاں۔ کہندے، چپ کر، کیڑیاں نوں دھوکا دتا اے۔ اتوں ارائیں بادشاہ 20 کلو گوشت فریج چ رکھ کے روٹی فیر گنڈھ نہیں کھان ڈئے ہوندے نیں۔ اتوں بھولے بادشاہ دی خیر۔ شہزادے، اوہ تاں مینوں سمجھ نہیں۔ اے کرمو، ایہہ تے گلاں ہوندیاں رہن گیاں۔ سوہنے رب نوں وی یاد کرنا چاہیدا تے اوہنوں وی یاد کرنا چاہیدا جنہے سانوں دنیا تے انٹروڈیوس کرایا، یعنی کہ ماں۔ کہندا، جنہاں کیتے سچے قول قرار، اوہ یار چیتے بھلدے نہیں۔ جنہاں کیتے سچے قول قرار، اوہ یار چیتے کتے بھلدے نہیں۔ جیہڑے مٹکے بھرے ہون نیتاں دے نال، اوہ مٹکے چھیتی کتے ڈلدے نہیں۔ تے عین عشق دے گنجل بڑے اوکھے ہوندے، اوہ وی چھیتی کتے کھلدے نہیں۔ تے جنہاں دھو دھو پیتے ہون پیر ماواں دے، اوہ لوک زمانے چھیتی کتے رلدے نہیں۔ اک تے مینوں سمجھ نہیں آندی، ایہہ وڈے بھائی دی وجہ نال ایہہ میری، اوہناں دے وڈے بھائی دی عزت کردے نیں، پر میری عزت نہیں کردے۔ کرمو! السلام علیکم پیاریو۔ وعلیکم السلام۔ السلام علیکم ڈائریکٹر صاحب۔ اللہ دا شکر، تسی کون؟ اے جناب، میں تہاڈے محلے چوں آیا، مینوں پتا لگا تسی کوئی فلم شروع کیتی اے، مینوں کسے فلم چ کم دوا دیو پیاریو۔ تسی میٹرو چ کم کرو۔ میٹرو دے وچ کم کرو، الٹی والے شاپر باہر سٹو۔ تہاڈی مہربانی سر، مینوں آندی اے ایکٹنگ۔ تینوں ایکٹنگ آندی اے؟ ہاں جی۔ غیرت نہیں آندی؟ غیرت نہیں بھا جی، تسی مینوں کسے فلم چ کم دواؤ۔ دیکھو کیسا شہزادہ آدمی۔ ہاں۔ کل گندے نالے چ فائرنگ کر رہیا۔ میں کہیا، خیر اے؟ کہندا، چپ کر، نہیں میں بو مارن ڈیا۔ تینوں کسے نے پچھیا کلمہ چوک کتھے؟ اگوں کہندا۔